ایمان والوں سنو مدینہ المنورہ رحمت والے پاک نبی نماز ظہر پہ پڑھے در یا نماز عصر پہ پڑھے در 2 رکعتاں پڑھا چکے 2 رکعتاں باقی اور رحمت والے پاک نبی نے اپنا چہرہ آسمان تو اٹھایا اللہ نے میرے نبی دے چہرے کو قرآن بنایا فرمایا قد نرا تقلب وجہ فی السماء اللہ نے میرے نبی دی اس ادا کو قرآن بنایا اللہ دی قسم میرے نبی دے چہرے کو دیکھو اللہ نے قرآن بنایا فرمایا والضحا میرے پاک نبی دے زلفہ کو دیکھو اللہ نے قرآن چا بنایا فرمایا اذا سجا میرے پاک نبی دے نبوت والے لبا کو دیکھو اللہ نے قرآن چا بنایا فرمایا لا تحرک بہی لسانک لتعجل بہ انا علینا جمعہ وقرآنا میرے پاک نبی دے نبوت والی پیشانی کو دیکھو اللہ نے قرآن چا بنایا فرمایا والفجر میرے پاک نبی دے نبوت والے اکھاں کو دیکھو اللہ نے قرآن چا بنایا فرمایا ما زاغ البصر وما طغى میرے پاک نبی دے نبوت والی زبان کو دیکھو اللہ نے قرآن چا بنایا فرمایا وما عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شدید القوى میرے پاک نبی دی نبوت والی چھاتی کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا الم نشرح لک صدرک میرے پاک نبی دی نبوت والے لباس کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا یا ایوہ المدثر میرے پاک نبی دی نبوت والی کملی کو دیکھو حضور دی نبوت والی چادر کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا یا ایوہ المزمل میرے پاک نبی دی عبادت کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا قم اللیل الا قلیلا میرے پاک نبی دی عبادت کو اللہ نے قرآن چا بڑھایا میرے نبی دی تلاوت کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا میرے نبی دی تلاوت کو اللہ نے قرآن چا بڑھایا ایمان والو سنو میرے نبی دی مکہ کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد میرے پاک نبی دی اللہ دی قسم اللہ نے میرے نبی دی شان کو بلند فرمایا ہے میرے پاک نبی دے مقام کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا ورفعنا لک ذکرک میرے نبی دے زمانے کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا والعصر میرے پاک نبی دے معراج کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى میرے پاک نبی
دی رحمت کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین میرے پاک نبی دی ختم نبوت کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين اللہ دی قسم اللہ نے میرے نبی دی ختم نبوت کو بھی قرآن بڑا چھوڑے میرے نبی دی شریعت کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا میرے آقا دے فیصلے کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا میرے نبی دے حکم کو دیکھو اللہ نے قرآن چا بڑھایا فرمایا فلا وربک لا یؤمنون حتی يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما سبحان اللہ میں اگو آیاتا پڑھ سکتا لیکن جڑی تو چپ کی دی بیٹھے ہوئے میں تو دی چپ دی وجہ کلو میں مٹھا تھی گیا آنکھو جا سبحان اللہ اللہ نے قرآن دے ہر رکوع دے اندر ہر سورت دے اندر ہر سپارے دے اندر ذکر کیتے تا کملی والے نبی دا ذکر کیتے پیر سبحان اللہ سبحان اللہ حضور سید پیر مہر علی شاہ صاحب نے حد مکا دیتی ہے ایمان والو آپ فرمائے کوئی مسل نہیں ڈھولن دی چپ کر مہر علی اتھے جانی نہ بولن دی اللہ نے میرے نبی دا ذکر بلند فرمائے میرے نبی دا ذکر ورا الورائے ایمان والو رب کعبہ دی قسم رب دا ذکر مکڑے کملی والے دا ذکر نہیں مکڑا راضی بیٹھے ہو میرا دل چلے تو کوئی گال سنا دے ماں حضور دی عظمت دی سنا دے ماں بھائی مفت نہیں سننا جب تک درود نہ پڑھسو حضور دی ذات دے سارے محبت نال پڑھو سبحان اللہ ایمان والو سنو رحمت والے پاک نبی مدینہ المنورہ دے اندر تشریف فرمائیں سونے پاک نبی دے صحابہ دی جماعت حضور دا پہلا خلیفہ جناب حضرت ابو بکر صدیق نبی دا دوجہ خلیفہ امیر المؤمنین خلیفہ ثانی جرنیل صحابہ جناب حضرت فاروق اعظم نبی دا تریجہ خلیفہ شرم و حیاء دا پیکر جناب حضرت عثمان بن عفان نبی دا تریجہ خلیفہ جناب حضرت ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا جناب حضرت علی المرتضی میرے پاک نبی دے صحابہ دی جماعت نالے کتنا صحابہ 1400 صحابہ دی جماعت ہے حضور فرمائے آؤ میرے غلاموں وفاداروں جانی سارو جنت حقداروں جی یا رسول اللہ فدا کا ابی و امی مدنی سرکار فرمائے صحابہ غزوے تے جل دے آئے جنگ دے اندر جل دے آئے 1400 صحابہ دی جماعت ہے آمنہ دلال اگوئے 1400 صحابہ دی جماعت حضور دے پچھوئے مدنی سرکار کتھا پہوے دل غزوے تے تشریف کتی وے دل جنگ دے اندر تشریف کتی وے دل حضور چل دیا دوپار ہندہ موسوں میں شدت
شدت دی گرمی ہے کھجوران دا باغ ہے مدنی سرکار فرمائے صحابہ جی کعبے دا کعبہ حضور فرمائے سامنے کھجوران دا باغ ہے میں اللہ دے نبی دا حکمی میں ای باغ دے اندر جلدے آئے بلال کو آدھے آئے پیش دی اذان چا سناوے میں اللہ دا نبی تو کو نماز چا پڑھا بلال کو آدھے اذان چا سناوے میں اللہ دا نبی تو کو نماز چا پڑھا صحابہ نے عرض کی دیا کا جی میں حکم ہوئے حضور فرمائے ایویں کرو 1400 صحابہ دی جماعت کھجوران دے باغ دے اندر آئی ہے مدنی سرکار فرمائے بلال جی لجپال فرمائے میرا غلام اذان تا سناوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری